بسم الله الرحمن الرحيم. بزرگوں فرمائش کی تھی جی بھائی کسے جنگل دے جنگلی پھل وانگوں میرا کوئی مالی نگہبان نہ سہی یزدان کہے نہیں کوئی بندوبست طوفانہ دا میرے سر تے سایہ بان نہ سہی اسمان کہے تے کسے نازک گل دا ہار نہ بنیا نالے سجیا وچ گلدان نہ سہی میدان تہے تے صد شکر آڈا اس خالق دا مینو حاصل لذت جہان نہ سہی ایمان تہے کہ عرضے بھائی تینوں پھول وانگوں پروان چڑھایا ناز بھی کر تو بانداز آئرہ نائی کر میرے شکوے دانداز تینوں پھول وانگوں پروان چڑھایا بھامے آج مینوں نگہبان نہ من دربان تمن تینوں پھول وانگوں پروان چڑھایا بھامے آج مینوں نگہبان نہ من دربان تمن تے اوے حلفیہ قول نبھا جانی میرے نال کیتے پیمان نہ مان قرآن تمان تے جس تاج پوائے تن شہرت دے اس محسن دے فرمان نہ مان احسان تمان تے ایڈی نفرت کرنے آگے تھوں بھامے شان برابر شان نہ مان انسان تمان مہربانی مہربانی تینوں پھول وانگوں پروان چڑھایا بھامے اج مینوں نگہبان نہ من دربان تمن تے اوے حلفیہ قول نبھا جانی میرے نال کیتے پیمان نہ من قرآن تمن تے جس تاج پوائے تن شہرت دے اس محسن دے فرمان نہ من احسان تمن تے ایڈی نفرت کرنی آٹے تو بھامے شان برابر شان نہ مان انسان تمن تو جاندہ نہیں مینوں عشقہ دن اے میدہ ہی شاہکارے کل سنسارے ہاں کل تخلیق دا پس منظر ہر رنگ وچ روپ ہزارے باز شمارے میں عروج تے پستی نہ آوے تھا کدے نور ہونا کدے نارے لک کردارے تے کدے تخت تے آڈا شاہ ہونا کدے مسکن تختہ دارے قسم صدا تے تے نہیں سنیا من عشقہ دن میں بے پرواہ دا کما اول قدم کدے عرش تے پھر محبوب وینا کدے فرش تے اس وچ خما خاص کرم ہاں ایڈو ناز ادا ہاں احمد دی اڈو رب دی پاک قسم ہاں کیا کوئی کم ہاں ہر مست نگاہ دے وچ آڈا میں لو محفوظ کلم ہاں تے پرنم تے نہیں سنیا مینوں عشقہ دن میں رب دا خاص خلیلہ خود تمثیلہ چھری پسر دے گلتے رکھ دینا یہ جئی مضبوط دلیلہ بات عمیلہ میں اگ نمرود تو نہ ڈردا تکمیل دا آپ کفیلہ باج وکیلہ تے تک حاجرہ نو پریشان آڈا تھی دا زمزم وچ تبدیلہ اصل اسیلہ تے نہیں سنیا مینوں عشقہ دن میں اکھ یعقوب دی ہاں جہاں تے پر رنج ہاں کدے بار کے نام دے کھو ہونا کدے مصر بازار دا گنج ہاں تے شش پنج ہاں کدے مصر زنا دے ہتھ کٹدا کدے قیدیاں دے انج انج ہاں دیندا منج ہاں آڈا شاہ تے موس دی دختر دی دیندا ول منشے نو تھنج ہاں اینج دا ونج ہاں تے نہیں سنیا مینوں عشقہ دن بن موسیٰ نیل سکینہ وطوی جینا کدے زکریہ بن کے دنیا تے میں آرے ہیٹ چرینا وطوی جینا کدے یا بے تقصیر ہونا کیا جام شہادت پینا وطوی جینا بن کے آڈا روح اللہ آسمان دی زینت تھینا وطوی جینا تے نہیں سنیا من عشقہ دن میں تے جبرائیل حیران ہے اے جی شان ہے ادھی حد صدرہ میں او ادنا میری اتنو منی جان ہے مثل کمان ہے ہاں قسم محبوب دے نازاں دی پڑھ دیکھ تو صحیح فرقان ہے صاف بیان ہے تے میری بو ہر ایت دے وچ آٹا کیا سمجھے جو نادان ہے حکم رحمان ہوں جناب میں ایک
بٹی صاحب کی نظر کرے سا آخری بند تے پھر اجازت رات کافی ہو گئی ہے تساں بڑا لوگوں محظوظ کیتا میں تو انہیں حاضری لوامی ہے بیمار آدمی ہاں ملک صاحب کی فرمائش تے میں آ گیا بزرگوں کی حاضری بھی بڑی ہو رہا یاد عشق دے نال ملک عطا محمد صاحب کی فرمائش ہے کہ عشق نو جواب ایک اور ذات نے دیتا کہ میں وہ یاد ہے جی عشق کو آدھا عشق نو کہ جگ وچ تیری دھومے عشقا منیا ہر گل خوب خوش اسلوب یہ حسن کو جواب دینا عشق جگ وچ تیری دھومے عشقا منیا ہر گل خوب خوش اسلوب تو خیر تے شر تو بالا کر تیری منزل در محبوب خوش اسلوب پر دست سیو کس دا جلوہ جیڑا تن مطلوب خوش اسلوب کھلے راز کتوتا ہر ویسے آٹے کولے حال قلوب خوش اسلوب تو عشق وفا دا پابند ہیں میں حسن منش شہزاداں بالکل شاداں تینو ازل تے غم تے تلخیاں لکھیاں تینو ازل تو غم تے تلخیاں لکھیاں میں ناز دے نال آباداں بالکل شاداں آڈا وصل وصال دے تسیانو دے دا بہوں طویل میاداں بالکل شاداں یادا میں حسن جمال کمالا دن کو تور تے پائی میں جھاتے ہکے راتے میرے نور چا تور نو سرما کیتا پوچھ موسیٰ تو حالات کے جئی ذات میں پردہ پوش خاموش رہم تے آکے وچ جذبات منگی خیرات اڈا ہوش گوا کے تور جلا کے لدر نفی اسبات عجب صفات تے میں حسن جمال کمال آدم جدا آئی میراج دی شبے کھل گئے لبے بس اتنو منی سوتا ہی یا ہائی ہک جوش طلبے جھبا جھبے کل کائنات تے سکتا ہاتھ ہی بند گردش کو کبے کون سبابے اڈا حسن نہ کر تو بے پردہ تھی ویسی ہوش سلابے بند کر لابے یہ انہاں لوگوں واسطے ایک دو باندھی جی تواڈے واسطے وہ الکتا جی بھائی پہلے آپ رقیب دی پس کر کے ذرا غور نال سننا جی پہلے آپ رقیب دی پس کر کے سارے ساڑن کان او بھائی بن گئے تے ایڈی جرت رقیبے تائیں کیتی میرے یار جو اس دیاں بھائی بن گئے تے دیوے گھر دے گھر نو ساڑ دیتا وہ مجرم آپ نے آئی بن گئے ہاتھیں اپنے مار کے آڈے نو وقت قاتل میت دے سامنے اچھا جی کہ شالا رب سہی غلطیاں معاف کرے پہ پیار اچ فرق ڈسی دے شالا رب سہی غلطیاں معاف کرے پہ پیار اچ فرق ڈسی دے کہ میں اس تکلیف تو واقف ہاں جی میں نکھڑ کے دی گزری دن تو بھی معاف کرے میں مجرم نو کچھ پیار اچ بھار چمی دن تے مجبوریاں آٹا ڈاڈیاں ہیں کدھر جان کے وطن چھڑی دن جناب ایک بندے کے فریاد کیتے میں لب کھولے کہ تیر حلق وچ ٹھکی فریاد کیتے میں لب کھولے کہ تیر حلق وچ ٹھکی تھا کہ میں سمجھیا دشمن وار کیتا وہ خود آئی جا میں پکی تھا ان ہار تے من شوماد آئی نہیں آج تائیں صدہ لگ کیتا میرے دل جے شہروں اس ساڑا دے پیر دے ہیٹ کرک دیتا ایک رومنا عام شہرہ میں رو گیا انہی ہویا میں اس کے تھوڑی جی گزارش کی تھی کہ طبقات درجات کا فرق جتھا بیٹی سے بڑے غور نہ
طبقات درجات میں فرق جتھاں جیڑا میل ہی نہیں وہ ہاڑ کیا طبقات درجات دے فرق جتھاں جیڑا میل ہی نہیں وہ ہاڑ کیا تے جس آن کے درد وڈاونا ہی نہیں وہ جان تے وقت انجان کیا تے جیندہ دل وچ کوئی مقام ہی نہیں اس واسطے ترلا تران کیا تے جیڑا لگدا سمجھے ہی نہیں اس لگدے تے آٹا مان کیا ان کیوں لوگ آدھے نور والے لگدا تے میں نے چھوڑ گیا جیڑا لگدا سمجھے ہی نہیں اس لگدے تے آٹا مان کیا ہن جناب آخر تے میں جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اوتے انہاں دے روضہ پاک دے اوتے مسجد نبی دے وچ بیٹھ کے لکھیا گیا درود پاک جناب دی فرمائش تے چند شعر میں اس کے عرض کرساں اس دا ایک اعزاز ہے کہ میں جناب جس ویلے وہ پڑھیا تے ایسا ایک اعزاز حاصل ہویا درجات مطابق ہوندا میں گناہگار جے بندے نو جیڑا بندہ ہر کہنو آدھا ہاضا بدت ہاضا حرام اس جالی نو چمنا حرام ہے بدت ہے وہ بندہ من سر کے آدھا تو جالی نو چمنا یہ آپ کی اجازت ادھے چند شیر سرود پاک دے جی میرے آقا ربی رحمت برکت دا انعام ہوگی صلاۃ ہوگی درود ہوگی میری طرفوں سلام ہوگی نبی تو ہیں شفیع تو ہیں نالے خیر الورا تو ہیں گناہگاراں دی تکتے تے جیندہ کوئی نہیں پناہ تو ہیں تے تو ود کے کیڑا چاہ رہے جو محبوب خدا تو ہیں یہ سرداری ودیراوی تے مختاری دوام ہوگی میرے آقا ربی رحمت تے برکت دا انعام ہوگی میرے آقا میں بیچارہ بندر دادا ستایا ہاں تیرے چرچے سخاوت دے پروں سن کے میں آیا ہاں گناہگاراں سیاہکاراں یہ دل دھوان گھنایا ہاں نگاہ تیری شفا میری صدا خیر الانام ہوگی میرے آقا ربی رحمت تے برکت دا انعام ہوگی سراج آکھاں منیر آکھاں رؤوف آکھاں رحیم آکھاں یاسین آکھاں حسین آکھاں حلیم آکھاں کریم آکھاں جنہیں آکھاں اویں ٹھاندے بھاویں تینوں عظیم آکھاں اول آخر تیری خاطر ہوری بڑھ کر مقام ہوگی میرے آقا ربی رحمت تے برکت دا انعام ہوگی جناب ملک سے بنتے ذرا غور کرنا رضا تیری قضامندی لتھے ہوئے دین بھی والا دے رضا تیری قضامندی لتھے ہوئے دین بھی والا دے وہ بھی مرضی تا پیالے چوں والا پانی دے چھلا دے جس سن مارے فرشتے بھی تیری فوجاں چرالا دے تبارک ہر بشارت ہے مبارک کے کلام ہوگی میرے آقا ربی رحمت تے برکت دا انعام ہوگی نرا پیارے تے من ٹھارے نالے امت دا غم خاریں لیندا ساریں دیدا تاریں کیڑا سونا تو سردار سبحان اللہ خدائی ساری تے شاہی تیری ساری خلقت دا شاکاریں سجی اقصا وچوں انبیاء توہاں دولا اڈوں بننا امام ہوگی میرے آقا ربی رحمت تے برکت دا انعام ہوگی قرآن پاک کے اندر ہے وَلَوْنَهُمْ أَنفُسُهُمْ وَإِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اے میرا محبوب انہاں لوکاں نوں آکھ دے کہ اگر ایک گناہ کر بانن تے کی کریں یہ تیرے در تے آویں تے تو بھی انہاں دی سفارش چا کریں تو میں انہاں دا جیڑا گناہ ہے معاف کر دے قرآن پاک اس کا ترجمہ کیتا کہ حق تعالیٰ وچ حق تیرے کرم کر کے یہ فرماوے حق تعالیٰ وچ حق تیرے کرم کر کے یہ فرماوے گناہ کر کے زیاں کر کے تیرے در تے جو کوئی آوے جو تن بھاوے او من بھاوے اتھا آوے اتر جاوے تے میں کیا آیا توڑا میں ہاتھ جوڑا تے تن سوڑا حلیمہ دائی دا نام ہوئی میرے آقا ربی رحمت تے برکت دا انعام ہوئی آپ تے یار نالن عرض کیجئے تیری خاطر صدیق اکبر لٹا کے گھر تھیا برتر تہاڈا سر انہاں دا در تیری ہگل ہر کیجی ازبر
تیری خاطر صدیق اکبر لٹا کے گھر تھیا برتر تو آڈا در انہاں دا سر تیری گل ہر کیتی ازبر یار ہوندن پیار ہوندن نثار اتنا نہ ہوندا ہے ہر غار ہوے مزار ہوے کولوں ہر وار غلام ہووی میرے آقا ربی رحمت عمر تیرا فخر دیدا کفر جس نے فنا کیتا دعا تیری خدا سن کے عمر سونا ادا کیتا عدالت نو شجاعت نو خلافت نو عمر واوا ادا کیتا او شیطانے جو نہ مانے ایدی شانے وڈا رتبہ مدام ہوئی تاج والے معراج والے گناہگاراں دی لاج والے تیرے وعدے سنے آٹھے بڑے رتبے تیرا جالے سوالی کوئی نہ رہے خالی سخی عالی رواج آلے پیما کوثر میں جی بھر کر ہتھوں حیدر جو جام ہوگی میرے آقا ربی رحمت تے برکت دا انعام ہوگی کچھ شاعراں دے مخالف مولوی لوگ ہی ہوندے میں نے یہ گل یاد آ گئی وہ آدھے کہ بڑی گل جڑی کردے ہیں کہ تسی مبالغہ کر دیو میں نال ایک مولوی صاحب دی بڑی صاحب گل ہوئی تے میں اس نے کہا بھائی شرع نال نہ تو ڈرا ملا یہ عاشق ہیں بے چین پہلے شرع نال نہ تو ڈرا ملا یہ عاشق ہیں بے چین پہلے تے سنی سنائی یہ گل کی تھی ساری ہوئی سی گل ماں بین پہلے تے شرطو بعد این پڑیا تا شرع بنیا تے شرطو بعد این پڑیا سادہ شین تے کاف تو این پہلے آڈا ملا بیچارے نو کی پتا قبلہ تین پہلے کہ یار دے این پہلے شرع نال نہ تو ڈرا ملا شرع نال نہ تو ڈرا ملا یہ عاشقین بے چین پہلے تے سنی سنائی یہ گل کی تھی ساری ہوئی سی گل ماں بہن پہلے تے شرطو بعد این پڑیا اختر صاحب تے شرطو بعد این پڑیا سادہ شین تے کاف تو این پہلے اڈا ملا بیچارن کی پتا قبلہ تین پہلے کہ یار دے نین پہلے وہ ہٹائیں ملا چھیڑنا مینو میں کرساں لکھ تعظیم قسم رحیم کہ میرے بھانے قبلہ کعبہ نہ یار دے وچوں میم قسم رحیم تے یار دے نال وفا ضروری لکھی وچ قرآن کریم قسم رحیم تے مذہب عشق دا فتوہ ڈا گلا یار دا کفر عظیم قسم رحیم